میری پاک مخدومہ سین دی پاک مخدومہ تھی آئیے ماں دا حال ویکھیا ہے بی بی آدھی ماں ایک گل پوچھ دیاں جڑا گھر دے وچوں گئی آوے سردا پردہ سے آئی میں سکے اما اے دسا سردے پردے دا رنگ تبدیل کیوں ہو گئے آئی جے ویلے میری سین نے پاک مخدومہ ماں دے نال گل کیتی ہے بی بی آدھی او میری پاک فتح شام دی جے پوچھ دیئے میں دس دیاں شبیر کوہیندہ میں ویکھائیاں تے اج وچ دربار وچانے جیڑا رنگ دربار دا میں ویکھائیاں تڑی چادر بچان بی بی آدھی سجاد تے باکر نالے آئے تڑی لو محفوظ چکید لکیے وچ شام تے پورا اور رون والے میری سین نے جب نے دھیدنان کلام کی تھی تاریخ آدھیے زخمی سیدہ بابے دی تربتے آئیے قدم چمکے آدھیے بابا تیرے بعد دھیر لگئی آئی بابا تیرے بعد او مصائب آئین او بابا ڈیتے امنا رات بن منجنا رات امنا ڈی بن منجنا بی بی دے کے آدھیے بابا تیری قبر دی مٹی اجا تازہ ہے آئیو میں حق منگے آئے اتے سائداواں بی بی آدھیے بابا بابا او جانے میرے بھرا کوئی نہان تیرے صحابیہ میں نو گھر آکے مرنے بابا تو کسے گل دائے میری آدھیہ